الحمدللہ وکفا وسلام علی الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفی اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید میرے سونے آقا دا غلام عمرے مرشد میرا تے امام عمرے میرے سونے آقا دا غلام عمرے مرشد میرا تے امام عمرے عمر جے بولدا تے بندا قرآن عمر دے کولوں لوکو ڈردا شیطان کفر تے بھاری تیرا نام عمرے مرشد میرا تے امام عمرے عدل دا قائم نظام جدوں ہویا اے کفر دا جینا بھی حرام ادوں ہویا اے عدل دا قائم نظام جدوں ہویا اے کفر دا جینا بھی حرام ادوں ہویا اے کافراں دا جینا بھی حرام ادوں ہویا اے کیتا نافذ اتھے اسلام عمرے جدو کیتا نافذ اسلام عمرے مرشد میرا تے امام عمرے عزیزان من نظر کرنا چاہ رہے ہیں امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں میں بلا تمہید اپنی باتوں چلاواں گا اللہ پاک فرماندے نے آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا واطعنا غفرانک ربنا والیک المصیر عرض کرنا چاہ رہے امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں ایمان اور نیک عمل کی ہے ایمان سب تو پہلا فرشتیاں دے اتے ایمان لے کے آنا انبیاء دے اتے ایمان لے کے آنا کتاباں دے اتے ایمان لے کے آنا آخرت دے اتے ایمان لے کے آنا قبر تے حشر نشر دے اتے ایمان لے کے آنا تقدیر دے اچھا برا ہون تے ایمان لے کے آنا اے جدو ساریاں چیزیں اکٹھیاں ہو جان تے ایمان بن جان دیں اے چیزیں ایک بندے دے دل دے اندر آ جان تے بندہ مومن بن جاندا وے بندہ مومن کیڑا بندہ اللہ دنیا تے بندہ مومن ہے اور لوگ اللہ پاک فرماندے نے اگر بندہ مومن ویکھنا تے نبی پاک دے صحابہ ویکھو نا شرما والے صحابہ بھرما والے صحابہ لڑن والے صحابہ ڈرن والے نہیں اور لوگوں نبی پاک دے صحابہ میں شروع دے اندر بڑی محبت نہ کہاں گا صحابہ دا ایمان اللہ نو پسند
پسند آیا او جنتیے جنتیے ہاں ہاں جنتیے ہر یار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا۔ کون صحابہ نے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ اللہ فی اصحابی لا تتخذوہم من بعدی غرضا فمن احبہم فبحب احبہم ومن ابغضہم فببغض ابغضہم۔ میرے پیغمبر نے ہاتھ جوڑ کے آکھیا وے او لوگو اے میرے بیلی نے اے میری 23 سال دی محنت میرے پیغمبر نے اعلان نبوت کیتا سی۔ اللہ نے فرمایا سونیا اعلان فرما دے وہ میرے پیغمبر نے اعلان نبوت کیتا 4 بندے مسلمان ہوئے نہیں آپ فرما دے نہیں میں محنت شروع کر دیتی سی میرے پیغمبر نے فرمایا دار ارقم قائم کر دیتا جاوے 45 بندے مسلمان ہوئے ہجرت دا ویلا آ گیا وے 512 بندے مسلمان ہوئے نہیں اور لوگوں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اعلان نبوت کیتا وے صحابہ کرام دی تعداد بڑھتی جا رہی ہے میرے پیغمبر دی محنت دا صلہ ملنا شروع ہو گیا وے میرے پیغمبر نے اعلان کیتا سی اور لوگوں اللہ اللہ فی اصحابی لا تتخذوہم من بعد غرضا فمن احبہم فبحب احبہم ومن ابغضہم فببغض ابغضہم۔ اے میرے پیغمبر دے بیلی نے اے میرے بیلی نے اے میرے نمازی نے اے میری 23 سال دی کھیتی ہے اے میری 23 سال دی محنت ہے اے میرے 23 سال دے نوجوان جوڑے اکٹھے کیتے ہوئے نہیں اور لوگوں میرے پیغمبر نے فرمایا وے اے میرے صحابہ نے ولا تسبوا اصحابی میرے صحابہ نو گالیاں نہ دیا جے میرے صحابہ نو مندا نہ بولیا جے اور لوگوں اج جڑا بندہ اٹھدا صحابہ دے اوتے زبان درازی کر دیندا وے میں آنا صحابہ دا ظاہر بھی پاک ہے صحابہ دا باطن بھی پاک ہے صحابہ دا قول بھی پاک ہے صحابہ دا فعل بھی پاک ہے صحابہ دا عمل بھی پاک ہے صحابہ دا اٹھنا بھی پاک ہے صحابہ دا بیٹھنا بھی پاک ہے میرے پیغمبر دے نال زندگی گزار دیتی ہے صحابہ نے میرے پیغمبر نے دعاواں دتیاں نہیں اللہ پاک انہاں تے راضی ہو گیا وے میرے مصطفیٰ صحابہ تے راضی ہو گئے نہیں اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ میں انہاں لوگاں تے راضی ہو گیا وے اور لوگوں میرے پیغمبر دے نماز دے گواہ صحابہ نے میرے رب بھی میرا پیغمبر انہاں دے اتے راضی ہوئے میرے پیغمبر جی زکوٰۃ دے گواہ صحابہ نے میرے پیغمبر صحابہ تے راضی ہے میرے پیغمبر دے زکوٰۃ دے گواہ صحابہ نے میرے پیغمبر دے حج دے گواہ صحابہ نے میرا پیغمبر انہاں لوگاں تے راضی ہے میرے پیغمبر دے اٹھن بیٹھن دے گواہ صحابہ نے میرے پیغمبر مسکرائے کیویں نے اور لوگوں اٹھاؤ نہ سید جامع ترمذی دے اندر روایت موجود ہے میرے پیغمبر مسکرائے کیویں نہیں آپ دیاں دھاڑاں نظر آئیاں کہ نہیں اور میں کیا واہ صحابہ واہ تسی تے نبی پاک دے گواہ جی نبی پاک دی نماز پڑھدیاں نبی پاک نو ویکھیا جی واہ صحابہ واہ تسی تے میرے پیغمبر نو جاندیاں اٹھدیاں بیٹھدیاں ویکھیا وے واہ صحابہ واہ تسی تے نبی پاک دی زندگی ویکھی واہ صحابہ واہ تسی تے میرے پیغمبر دی محبت ویکھی واہ صحابہ واہ تسی تے میرے پیغمبر دی شجاعت ویکھی واہ صحابہ واہ تسی تے میرے پیغمبر دیاں دلیریاں ویکھیاں نے واہ صحابہ واہ تسی تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا شب و روز ویکھیا وے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے غزوے دے اندر کھڑے کیویں نے واہ صحابہ واہ تسی تے میرے پیغمبر دے شب و روز ویکھے نے میرے پیغمبر دی محبت ویکھی اس صحابہ دے تو تن من قربان کر دیواں میرے پیغمبر دی ہر چیز دے گواہ صحابہ نے اور لوگوں صحابہ نو برا آکھیں اج کسے سیاستدان نو برا آکھیں لوگ اٹھ پیندے نے کمپین کرن والے اٹھ پیندے نے میرے پیغمبر دے نماز دے گواہ صحابہ نے اج صحابہ دے اوتے تانا زنی کرو گے کل قیامت دا دن ہوئے گا اللہ جہنم دا ایندھن بنا دین گے اس صحابہ دے اوتے رب راضی ہو گیا وے میرا مصطفیٰ راضی ہو گیا وے میں آخری باتاں کرن لگا وے سونے نبی دے
وہ ذرا صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ سونے نبی دے وہ ذرا صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ مومن تے فرضے ہر آن بولے مومن تے فرضے ہر آن بولے جب تک ہے چل دی زبان بولے پل پل ہمیشہ سا سا صحابہ سونے نبی دے وہ ذرا صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ جنہ کفر دے ہن زور توڑے اور جنہ کفر دے ہن زور توڑے وچ سمندران دوڑائے گھوڑے ہو وچ سمندراں دوڑائے گھوڑے سمندراں وی انہاں دتا را صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ واقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین وآخر دعوانا الحمد للہ رب العالمین.